نبی ہے دنیا تے سادی بھی رحمت میں نہیں کہندا جناب دی طبیعت حاضر ہوے تے دس جا میں دل کر ویڈیو سنا لینا سن لینا میں نہیں کہتا دیوبند مکتب فکر دے حکیم الامت مولوی محمد اشرف علی صاحب تھانوی انہاں دی کتاب مواعظ میلاد النبی جو پڑھدا پیا وہ کہندے نے وما ارسلناک الا رحمت للعالمین اے نبی عالمین لی رحمت ہے مولوی صاحب لکھدے نے نبی پہلیاں تے بھی رحمت ہے نبی پچھلیاں تے بھی رحمت نبی پہلیاں تے بھی رحمت پہلے کون جناب آدم پاک کو لے کے جناب عیسیٰ علیہ السلام تک انہاں ساریاں تے رحمت اللہ کردہ رہا پر کردہ نبی دی وجہ تو رہا ہے کاش میری قوم تھوڑا جا جاگے نہ کہ اللہ سبحان اللہ